کئی بزرگاں دی بارگاہ چادری دیتی لیکن جتے نصیب لکھے مرید ہون پہنچے خواجہ ناصر الدین عبید اللہ احرار کو اور بڑی سنن والی گل ہے جدو اپنے پیر دی بارگاہ پہنچے نا تے داخل ہی ہوئے تے ویکھیا جناب پیران دیتے جڑے غلام نے انہاں دے کپڑے ایڈے قیمتی نے بادشاہاں نوں گھٹ نصیب ہون جتھے غلام نوکر چاکر بہندے نے وہ تقیاں دے نال جڑے چالراں لگیاں نے انہاں چ ہیرے جڑے ہوئے نے تے جناب عالی شان مال لے انہیں کہا اے کیڑا پیر ہے آپ نے فوراً پیر نو ملے نہیں خواجہ عبید اللہ احرار نو نہیں ملے وہ تو ہی واپس مڑے تے باہر نکل کے جملہ کیا کہنے لگے نہ مردست آنکے دنیا دوست دارت کہندہ او کڑا ولی ہے او کڑا مرد ہے جڑا دنیا نال دوستی رکھے ایک وہ پیران دا کام میں اتنے پیسے اتنے لنگر نہ مردست آنکے دنیا دارت دوست دنیا دوست دارت نہ مردست آنکے دنیا دوست دارت او کڑا ولی ہے جڑا دنیا میں چھپے آئے توجہ ہے ظاہر تے ویک کے بھی لوگ فتوے لا دیں اور مرد دی گل ایک آئی تے میں مرد دی گل سناواں بڑے لطف دی گل آئی حضرت نے خواجہ حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ دل اس خیال آیا تھے آپ نے پیغام بھیجا حضرت رابعہ بصری رحمت اللہ تعالیٰ علیہ نو کہ میں تانوں نکاح دا پیغام دینا رابعہ بصری جواب دیتا بھئی جا کے مسئلہ پوچھو خواجہ حسن بصری تو بھی مرد دی مرد نال شادی ہو سکتی ہے مرد نال نکاح ہو سکتا ہے حضرت امام حسن بصری فرماتے ہیں انہوں جا کے پوچھو بھی میں مردہ تو عورت ہے تیرا میرا نکاح ہو سکتا ہے تو پوچھ نہیں ہے مرد نال نکاح ہو سکتا ہے تے رابعہ بصری نے پھر اگو پیغام بھیجا انہوں نے کہا تو حضور دی حدیث نہیں سنی طالب الدنیا مؤنث و طالب العقبہ مخنث و طالب المولا مذکر فرمایا جڑا دنیا دا طالب ہے وہ عورت ہے جڑا آخرت جنت دا طالب ہے وہ خسرا ہے تے جڑا رب دا طالب ہے وہی تے مرد ہے نہ میں دنیا دی طالب ہاں تے نہ میں نو آخرت دی ٹینشن ہے میں تے او دی رضا چاہ رہی ہوں توجہ ہے تے ایتے ان جملہ سننا ایتے کی فرمان دے آپ نے فرمایا کہ سن آپ نے جملہ سنا کہنے گا او کڑا مرد جڑا ہے ولی ایڈا مال دولت آگئے ہون ذرا جملے سننا لینے آگئے تے آکے راتی اپنے گھر ستے تے خوابچ کی پہ ویک دن حشر قائم ہو گئے حشر قائم ہو گیا ہے تے افرا تفری پئیے تے دنیا میں آپ نے کسے دے پیسے دینے سن تیرے تو پیسے دینے سن نہ جدے پیسے دینے سن وہ لبدا آ گیا انہوں نے کہا آؤ جناب جامی صاحب کوئی دنیا دا حساب کتاب باقی ہے اللہ دے جڑے معاملات حقوق اللہ نے وہ تے چلو چھوٹ جان گے پر ہے جڑا حقوق العباد ہے تے دینے پہنے نے میرے پیسے دے آپ فرمان لے کہ میرے کو تے پیسے آئے نہیں اے میری کتاباں پہیاں نے لے جا انہوں نے کہا میں کتاباں کی کرنی ہے میں آگاں کسے دے دینے نے آج حشر دا میدان ہے تے میں آگاں کسے دے دینے نے لہذا میں آگاں دیواں گا تے تائی میری جان چھٹنی ہے نا میں نے پیسے چاہی دے رہے آپ نے فرمایا پیسے دے ہے کوئی نہیں انہوں نے کہا پھر میری جگہ تے تو عذاب برداشت کر میری جگہ تے پھر دوزخ دیا کہ تو اس برداشت کر اور جھگڑا جاری ہے وہ کہندہ ہے میرے پیسے دے میدان حشر قائم ہے اے فرمان دے نے پیسے تے ہے نہیں کتاباں لے کہندہ کتاباں نہیں لے سکتا آپ نے فرمایا کتاباں نہیں لیندہ تے پھر انہوں نے کہا میں کسے نے دینے نہیں یا تے عذاب برداشت کر حقوق العباد دا معاملہ ہے جو تو گل ودی تے کانڈ تے آکے ہاتھ رکھے خواجہ عبید اللہ احرار نے توجہ نے کہتے میری گل قربان نے میں جناب والارد پہ کرنا کانڈ تے خواجہ عبید اللہ احرار نے آکے ہاتھ رکھے آئے آپ نے فرمایا جامی کی روڑا ہے تے کی معاملہ ہے آکھن لگا سونے آئے دے پیسے میں دنیا جے دینے سن ان پیسے منگنا حشر دا میدان ہے پیسے تے ہیں کوئی نہیں تے کتھو دیاں آپ نے فرمایا گل کیا انہوں نے کہا حضور پیسے تے دینے میں دینے بغیر جان نہیں چھوٹی فرمایا کتنے پیسے انہوں نے کہا جناب اتنے پیسے آپ نے جناب والا کتلی کڑی وہ دے وچ تو اتنے درم دینار جو دینے نے فرمایا لے جامی دے انہوں پیسے دے کے تے کنڈ تے ہاتھ مارے آئے ملا جامی فرمان دے نے میری آنکھ کھلی میری پوچھ تے خواجہ عبید اللہ احرار کھلو دے نے اچھی بات نہ آنکھ کھلی تے وہ جڑا میں فتوہ لا گیا وہ آئے کھلوتے نے
पैसे दे के फरमान लगे हाँ भाई ओ मैनू मिलन आया से मुरीद होने आया से ते बाहर निकल के की आखिया सी शर्मिंदगी की वजह तो फरमान लगे हजूर को फरमाया नहीं जरा आख ना आपने फरमाया मैं जाहिरी बात नहीं असबाब वे के जाहिरी असबाब वे के आखिया सी न मर दस्त आके दुनिया दोस्त दारत मैं कहती वो बड़ा वली है जड़ा दुनिया नू दोस्त रखदा है ते आपने फरमाया मैं शेर पूरा करा उन्हें क्या करो फरमाया अगर दारद बराए दोस्त दारद जे वली दुनिया नहीं रख सकता तो कोई गल नहीं जे रखदा है ते अपने वास्ते नहीं फिर अपने यारों वास्ते रखदा है उची आवाज में एक तू नहीं तेरे वर्गे कई साडे मुरीदां पैसे देने होने ने ऐ हुंदा ही पीर नहीं समझ है कोई आज के दौर च ऐसा पीर जड़ा मुरीदां दा कर्जा चुकावे नाराज हो गए मेरी गल बोलो कोई ऐसा पीर जड़ा मुरीदां दा कर्जा चुकावे इल्ला माशाअल्लाह कोई ऐसा पीर खुदा दी कसम ऐ हुंदा पीर कि जिन्हें इत्थे भी पता है ते अगां दा भी पता है उची आवाज बल्कि सुल्तान बाहू दी जुबान तर्जुमा न कर छड़ा आप फरमाने ने फरमाया पीर मिलिया जे पीड़ न जावे क्यों भाई पीर हुंदा जेड़ा पीड़ा दूर करे ना कि पीड़ा पावे पीर मिलिया जे पीड़ न जावे ते उस पीर नू की करना हो मुर्शिद मिलिया इरशाद न मननो ते उस मुर्शिद दा की फड़ना हो जिस हादी कोलों ओ हिदायत नाही ते उस हादी दा की करना हो जे सिर दित्तियां हक हासिल होवे मेरा कामिल बाहुल ते फिर इस गल तो की डरना हो Thanks for watching. Don't forget to like, comment, share and subscribe. Famous scholar Mufti Muhammad Asif Iqbal Rizvi.